السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی جناب، درود پاک دی فضیلت تے ایک دوڑا تاری خدمت چار کرے سا توجہ کرے سو۔ زمین دے ذرے، فلک دے تارے، شجر دے پترے، بہار دے قطرے، ہے تیڈا دعویٰ کہ ہک سیکنڈ دے وچ گن چھڑے نا۔ جبریل امین دعویٰ کیتا میری طاقت اتنی ہے کہ میں زمین دے ذرے، ہر چیز دے جتنے قطرے ذرات ہیں سب کچھ ہک سیکنڈ گن چھڑے نا۔ توجہ کرے سو۔ زمین دے ذرے، فلک دے تارے، شجر دے پترے، بہار دے قطرے، ہے تیڈا دعویٰ کہ ہک سیکنڈ دے وچ گن چھڑے نا۔ پہاڑ صحرا دے درجے سارے تے کہکشاواں دے بھار بھارے، میں اکھ جھمکن تو پہلے پہلے یا تول گھنداں یا من چھڑے نا۔ بشیر جبریل امین کو آدھن کہ اے جبریل امین تیڈا دعویٰ ناکام کراں توت منے سے، اے تیلی ذہانت دے کمپیوٹر نو جے جام کراں توت منے سے، شمار کرنا ثواب اس دا جسے جہتے موجود بیٹھے، خدا دا بندہ نبی دا امتی، نبی تے پڑھدا درود بیٹھے۔ جی جناب، بہت شکریہ سب کو تساں ٹائم دیتے۔ اللہ تعالیٰ تو خوش رکھے، آباد رکھے۔ ویڈیو پسند آئی ہوئے تو ایک لائک ضرور کیسو۔ اپنا ڈھیر سارا خیال، اللہ سونے دی امان۔